اوہ چیک پکار جہان اندر، لمکے سراں تے خوف تلوار ایتھے۔ بندہ بندے نوں سپاں دے وانگ ڈنگے، دیندے یاراں نوں یار نیں مار ایتھے۔ بندہ بندے نوں سپاں دے وانگ ڈنگے، دیندے یاراں نوں یار نیں مار ایتھے۔ ہر اک دا خون سفید ہویا، کریے کسے تے کی اعتبار ایتھے۔ دوروں لعل یاقوت دے وانگ چمکن، ہتھ لائیے تے ہون انگیار ایتھے۔ دوروں لعل یاقوت دے وانگ چمکن، ہتھ لائیے تے ہون انگیار ایتھے۔ سادے دور چروکنے لد گئے نیں، بندے سب نیں ہن ہشیار ایتھے۔ دانے ویکھ کے بھلے نہ کوئی پنچھی، چاتر بیٹھے نیں جال کھلار ایتھے۔ بنے محل عوام دی رت اتے، بنے محل عوام دی رت اتے، ایویں سجے نیں شاہی دربار ایتھے۔ حاکم خوشی دے نال پئے نچدے نیں، لوکی ہوئے نیں سب بیزار ایتھے۔ قبراں لئی انسان دی لاش ترسے، قبراں لئی انسان دی لاش ترسے، بنن گھوڑیاں تیک مزار ایتھے۔ حرص ہوس دے لوک اسیر ہوئے، ویہندے کسے دا نہیں کردار ایتھے۔ حرص ہوس دے لوک اسیر ہوئے، ویہندے کسے دا نہیں کردار ایتھے۔ بوٹے حرص امید دے سب سکے، دلوں کرے نہ کوئی پیار ایتھے۔ انھے بولے تے گونگے طبیب ہوئے، شالا ہووے نہ کوئی بیمار ایتھے۔ انھے بولے تے گونگے طبیب ہوئے، شالا ہووے نہ کوئی بیمار ایتھے۔ ڈاکو چور لٹیرے پئے پھردے نیں، ڈاکو چور لٹیرے پئے پھردے نیں، روپ پیراں فقیراں دا دھار ایتھے۔ چار دن حیاتی دے کر پورے، جیویں گزردی پئی گزار ایتھے۔ چار دن حیاتی دے کر پورے، جیویں گزردی پئی گزار ایتھے۔ شاہ رزاق، ترقی دے دور اندر اپنے آپ وچ ہر کوئی رجھیا اے۔ شاہ رزاق، ترقی دے دور اندر اپنے آپ وچ ہر کوئی رجھیا اے۔ چھڈ ٹی وی ڈرامے تے کیبلاں نوں، کون سنے گا تیرے اشعار ایتھے؟ چھڈ ٹی وی ڈرامے تے کیبلاں نوں، کون سنے گا تیرے اشعار ایتھے؟